بسم اللہ الرحمن الرحیم۔ اللہ دے نام نال شروع جڑا حد و مہربان بہت رحم والا ہے۔ وَلَتَجِدَنَّهُمْ أَحْرَصَ النَّاسِ عَلَى حَيَاةٍ وَمِنَ الَّذِينَ أَشْرَكُوا يَوَدُّ أَحَدُهُمْ لَوْ يُعَمَّرُ أَلْفَ سَنَةٍ وَمَا هُوَ بِمُزَحْزِحِهِ مِنَ الْعَذَابِ أَنْ يُعَمَّرَ وَاللَّهُ بَصِيرٌ بِمَا يَعْمَلُونَ۔ تے لازمی تسیں انہاں یہودیاں نو سارے لوکاں تو ود جیون تے ہرس والے پاؤ گے، تے شرک کرن والے بھی انہاں چوں ہر ایک چاہندا ہے پئی کہ تے انہوں 1000 ورے عمر مل جاوے، حالاں او انہوں عذاب تو نہیں بچاوندا پئی اینوں لمبی عمر ملے، تے اللہ انہاں نو خوب ویکھن والا ہے جڑے او کم کردے نے۔ قل من كان عدوا لجبريل فإنه نزله على قلبك بإذن الله مصدقا لما بين يديه وهدى وبشرى للمؤمنين۔ آکھ دیو جیڑا کوئی جبریل دا دشمن ہے تاں بے شک انہیں ہی ایس قرآن نو اللہ دے حکم نال تیرے دل تا اتاریا ہے، اس کتاب دی تصدیق کردا ہے جڑی اس دے سامنے وے تے مومناں لئی ہدایت تے خوشخبری ہے۔ من كان عدوا لله وملائكته ورسله وجبريل وميكال فإن الله عدو للكافرين۔ جیڑا کوئی اللہ تے او دے فرشتیاں تے او دے رسولاں تے جبریل تے میکائیل دا دشمن ہوئے پھر بے شک اللہ ایسے کافراں دا دشمن ہے۔ وَلَقَدْ أَنزَلْنَا إِلَيْكَ آيَاتٍ بَيِّنَاتٍ وَمَا يَكْفُرُ بِهَا إِلَّا الْفَاسِقُونَ۔ تے بلا شبہ یقیناً اسیں تیرے ول کھلیاں نشانیاں بھیجیاں تے فاسقاں دے سوا کوئی انہاں دا منکر نہیں۔ أَوَكُلَّمَا عَاهَدُوا عَهْدًا نَبَذَهُ فَرِيقٌ مِّنْهُمْ بَلْ أَكْثَرُهُمْ لَا يَعْلَمُونَ۔ تے کہ ہر وار جدوں انہاں کوئی معاہدہ کیتا انہاں وچوں ایک ٹولے نے اس نوں سٹ دتا، سگوں انہاں وچوں بہتے ایمان نہیں لیاوندے۔ وَلَمَّا جَاءَهُمْ رَسُولٌ مِّنْ عِندِ اللَّهِ مُصَدِّقٌ لِمَا مَعَهُمْ نَبَذَ فَرِيقٌ مِّنَ الَّذِينَ أُوتُوا كِتَابَ اللَّهِ وَرَاءَ ظُهُورِهِمْ كَأَنَّهُمْ لَا يَعْلَمُونَ۔ تے جدوں آیا اللہ دی طرفوں انہاں ول ایک رسول انہاں دے کول کتاب دی تصدیق کردا جنہاں نوں کتاب دتی گئی سی، انہاں وچوں ایک ٹولے نے اللہ دی کتاب نوں اپنیاں کناں پچھے سٹ دتا جویں واقعی او جاندے ہی نہیں۔